بس سر۔ ہڑ، ہڑ، ہڑ۔ چل توں وی ٹر پے اگے۔ ایدھر، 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 ایدھر نوں، ایدھر نوں چلو۔ ہڑ، ہڑ، ہڑ۔ ہڑ۔ چل وے نکو۔ ہڑ، ہڑ۔ چل اٹھ، اٹھ، اٹھ۔ اٹھ، اٹھ، تھک گئی توں، تیرا پندھ کیتا ہویا۔ چل، چل۔ ہڑ، ہڑ۔ میں تے میرا دلبر جانی، دنیا تے پیار کہانی۔ ساہواں چ آیا اے طوفان، موسم ہویا اے بے ایمان۔ میں تے میرا دلبر جانی، دنیا تے پیار کہانی۔ ساہواں چ آیا اے طوفان، موسم ہویا اے بے ایمان۔ میں تے میرا دلبر جانی۔ اوئے ہوئے، مینوں پتہ اے، سوری، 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 معافی، معافی، تینوں مار دتی میں۔ مینوں پتہ تینوں بھکھ لگی اے تے میں تینوں پٹھے پانی آں، صبر کر لوو تھوڑا جیہا، توں چر تے لوو، فیر تینوں پانی پونی وی پیانی آں۔ چل، چل، توں وی اگے چل۔ چل میرا ننھا منا، چل، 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 چل۔ آہ تے میرا لاڈا اے نا نکا جیہا۔ تینوں میں کنی واری کہیا کہ گندیاں چیزاں نوں منہ نہ لایا کر، تینوں پتہ نا میں تینوں کنا پیار کردی آں۔ چل اگے لگ، چل، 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 ہڑ، ہڑ، ہڑ۔ او پتر۔ ہاں جی۔ کتھے کھلوتی نیں بھیڈاں سن لئی جانا؟ آپاں بھیڈاں تے خریدنیاں دو ٹرک، لیکن بھیڈاں صحیح لبھیاں نہ تاں مڑ۔ اوئے ابا، توں ویکھسیں تے توں خوش ہو جاسیں۔ اینیاں کو بھیڈاں نیں، آ نال ہی اگلے ہدواڑے چ کھڑیاں نیں، آ جا۔ اچھا۔ ہاں۔ اینوں سمجھا لے، بھیڈاں صحیح ہوون، اوہناں وچ تاں پندھ کراوے تے کوئی بھیڈاں صحیح نہ ہوون۔ بھیڈاں صحیح ہوون نا پتر میرا، توں اینا پندھ سانوں ٹرایا، اوہناں وچ بھیڈاں وی نہ صحیح ہوون۔ اوئے اماں، بھیڈاں وی صحیح نیں تے بھیڈاں چراون والے جیہڑے ہن، اوہ تاں ابھیار ہی صحیح ہے نا۔ میری گل سن، میری گل سن، توں جا کے ویکھ آ، اوہناں نال گل کر آ، ٹھیک ہے نا؟ جو آکھن ویچنے آ تے ٹھیک ہے، نالے گل سن، چنگیاں بھیڈاں ہون تے دسیں، میں تھک گیاں، ایتھے اسی بہنے آں، کوئی پیار محبت دی گلاں کرنے تیری ماں نال، تے توں جا کے بھیڈاں ویکھ آ۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ ہاں۔ تے تسی بہو۔ ہاں نا، نالے میں ہتھ منہ ہتھ دھو لواں، تسی جاؤ۔ منہ ہتھ بڑے منہ ہتھ دھو، وچ پانی ہے کوئی نہیں، میں ڈبوں میں۔ ویسے بہہ تے جا اگے مار، گلاں دو کر لیں گے۔ بہہ جا۔ جی۔ ہور سنا؟ اس طرح ٹھیک ہے؟ ہاں۔ کندھ دے نال کندھ۔ بھیڈاں وی ویچساں، کاروبار اپنا ہے، بکریاں بھیڈاں لے کے ٹرک بھر کے کراچی گھل دینا۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ اجے سودا ہو جاوے نا، تے تینوں سوہنے چار جوڑے کپڑیاں دے لے دیساں۔ تے جناب نال تینوں ایہہ ہوندیاں نا، ایہہ بندیاں۔ سوہنی۔ نہیں جی، میں تاں وال وی ڈائی کرانے نیں اچھے جیہے، ٹھیک ہے نا؟ لے، مسئلہ ہی کوئی نہیں، پارلر والی میری اپنی۔ تسی اینیاں بھیڈاں ویچنیاں نیں تے میں تے آپ چنگے بھلے پیسے وچوں رکھنے نیں۔ پارلر والی اپنی آپدی ذاتی ہے، ٹھیک ہے نا؟ جی۔ تے اوہنوں آکھساں تیرے وال ڈرائی کر دیسی، ٹائٹ کر۔ ہاں جی، سوہنے جیہے وال کرانے نیں، اچھا جیہا میں پارلر توں تیار، اچھے جیہے سوٹ لینے نیں میں۔ دعا کر سودا ہو جاوے بھیڈاں دا۔ ہاں، اوہ کہہ رہیا نا، اچھا ہی ہوئے گا سودا۔ ٹرک بھری کے چلا جاوے تے بس اس توں بعد پیسہ ہی پیسہ، تیری ہر خواہش پوری کرساں۔ جی، ٹھیک ہو گیا۔ میں تے تینوں لیا ہی تیری خواہشاں پوریاں کرن واسطے جان۔ اچھا جی، تسی بڑے چنگے جے۔ اللہ دی قسم۔ تسی بڑے چنگے لگدے جے، جدوں ایہہ جی گل کردے جے۔ ہاں۔ ایدھر آئیو، تہانوں میں کنی واری کہیا، اج کل دے حالات نہیں صحیح ہیگے۔ تسی کیہڑی بولیاں سمجھدیاں نیں میری؟ ایدھر نوں آئیو، تہانوں میں کہہ رہی آں، اج کل لوکاں دا اعتبار نہیں ہیگا نا، جدوں مرضی اگلے دے دین بدل جان۔ او تہانوں تاں میں رکھیا وی ایڈے چاواں نال، پھلاں وانگوں۔ کیہنوں پھلاں وانگوں رکھیا؟ کی رولا پائی؟ اڑ، اڑ۔ تینوں کی نظر آندا میں کیہدے نال گل کر رہی آں؟ ایتھے تینوں کی ہور نظر آ رہیا؟ بھیڈاں۔ تے بھیڈاں نال ہی گل کر رہی آں، ظاہری گل اے بھیڈاں میریاں نیں۔ تے مینوں پچھو میں کیویں آیا؟ تے توں دسیں گا تے مینوں پتہ لگے گا کیویں آیا، دس۔ دو بھیڈاں چاہیدیاں نیں مینوں۔ دو بھیڈاں؟ ہاں، صرف دو۔ تیری اوقات اک نہیں ہیگی بھیڈ لین دی تے توں کہہ رہیا کہ دو بھیڈاں لینیاں۔ اچھا، میری اوقات کائی نہیں۔ ہاں۔ میں اک دو نہیں ویچنیاں تے میں ویچنیاں تے میں ساریاں ہی ویچنیاں نیں۔ تینوں پتہ اے ایہناں the rate کی اے؟ او توں ریٹ دس، ریٹ کنا؟ میرے کول پیسے ہی بہت ہن، میں یوں یوں پیسے اکٹھے کر لینے نیں۔ لے فیر سن میری گل۔ سنا۔ ایہناں ساریاں بھیڈاں دا نا 1.5 کروڑ روپیہ ریٹ اے، بھر سکنا؟ بس 1.5 کروڑ؟ میں ہنے جانا تاں آپدی امی کول 1.5 کروڑ لے کے تے ساری بھیڈاں میں لد لینیاں۔ انج جا، انج آ تے میں ایتھے کھلوتی آں۔ بڑا وڈا آیا بھیڈاں لین والا۔ شکل ویکھی سو، 1.5 کروڑ روپیہ۔ مینوں تاں لگدا ایہناں کول اک وی نہیں لئی جانی۔ چل آسیا، انتظار کردے، شاید آ ہی جاوے۔ یا اللہ، تینوں تیرے پیاریاں دا واسطہ، کوئی تے سامی آ جاوے نا، کوئی پہاڑوں تے پھس جاوے۔ اج میرے آن دا مقصد ہی ایتھے ہے وے۔ نی بھین میریے۔ ہاں، ہاں۔ میں پنج لیلے لینے نیں۔ پنج لے لے؟ آہو۔ کاہدے واسطے؟ میں بھین میری صدقہ کرنا اے۔ وے جا، وے جا، اپنا منہ دھوتا ای؟ صدقہ کرنا، تینوں صدقے نہ لگدے نیں؟ تینوں پتہ میں کڈے سوہنے رکھے تے کڈے پھلاں وانگوں انہاں نوں رکھیا۔ اک ریٹ the پتہ کی اے؟ کی ریٹ the? اک لیلے دا لکھ روپیہ ریٹ اے۔ اک لیلے دا لکھ روپیہ؟ آہو۔ مینوں لگدا توں ویچنے نہیں دے۔ 20-20 ہزار دا لیلا لبھ جاندا۔ وے جا، وے جا، جا کے اپنا کم کر۔ 20 ہزار دا تاں خالی ککڑ لبھدا اے۔ او باجی، توں 20 ہزار دا ککڑ کہن ڈئی اے، میں 10 ہور پا تے ہاتھی نہ لے آواں؟ وے جا، وے جا، کسے ہاتھی دے بچے، جا کے اپنا منہ دھو کے آ۔ او ٹھیک اے۔ لیلا لین آیا۔ ہن میں منہ دھو کے آواں گا۔ چل۔ ایہہ وی نہیں پھسیا۔ چلو، کوئی ہور آ ہی جائے گا۔ چل، اڑ، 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 اڑ۔ او بسم اللہ میرا پتر۔ او ویکھ آیا بھیڈاں، ہو گئیاں گلاں؟ اوئے ابا، بھیڈاں ویکھ آیا۔ آ ہن توں جا کے مکا لا۔ آ جا، آ جا۔ چل آ جا۔ جی، مکا لینے، کیہڑی گل اے؟ اوئے ابا۔ ہاں؟ اے ویکھ آ ساریاں بھیڈاں نیں۔ واہ واہ، بھیڈاں تاں بڑیاں سوہنیاں تے خوبصورت ہن۔ سعد جی نے فائنل کرنی اے، مکائیے کاہل نال؟ واہ واہ چوہدری صاحب، میں تے کہنی اج تے کمال ہو گئی، اکٹھیاں ہی اینیاں بھیڈاں آپاں نوں مل گئیاں، سودا ہو جائے۔ اپنا ٹرک آسی، ایہہ بھیڈاں اتے لدساں تے ساریاں لے تے کراچی جاندا رہسی تے آپاں نوں منافع ہی منافع۔ ہائے، کنا مزہ آئے گا، پیسے ملن گے، میں تے جی بھر کے شاپنگ کراں گی۔ اوئے اماں، مزے نوں چھڈ، میری سائیکلی نہ بھلیں تے گیچی رمبا تے کیل پتری تینگن مینگن۔ تے فیر چل آؤ، جلدی کرو۔ آ جاؤ۔ آ جاؤ۔ آ جی۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چل میرا پت۔ تے میں پہلی واری ویکھی جانا بھئی چھوہریں وی بھیڈاں چراندیاں۔ ہاں جی، ہاں جی۔ بھیڈاں تسی چراندے ہو؟ چراندی نہیں آں، کی مطلب اے؟ میریاں اپنیاں نیں، مالک آں میں انہاں دی۔ اج کل تے چھوہریں بندے چرا دیندیاں، توں بھیڈاں چرانی؟ تہاڈا کہن دا مطلب کی اے؟ اوئے ابا، ہاں، ہاں۔ کم دی گل کر۔ اوئے میں اس دور دی گل کر رہیا۔ او پتہ کی اے؟ جی۔ مینوں اج کل دے لوکاں تے نا، کمی کمینے تے خاص کر کے نا یقین نہیں ہیگا۔ میں اپنیاں بھیڈاں خود چران واسطے آنی کہ رج کے جاندیاں نیں۔ واہ، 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 شاباش۔ ایندا مطلب اے کہ توں انہاں نوں پالنی اے، تکڑا کیتا اے۔ بھیڈاں صحت مند ہن۔ ہاں جی۔ تے دس کنے پیسے لینے ساریاں بھیڈاں دے؟ مٹھا مکا، مٹھا۔ اچھا چوہدری صاحب، میں تہاڈے نال اک ہی گل کراں گی، نہ تہاڈی نہ میری۔ روپیہ انہاں دے 50 لکھ روپیہ۔ 50 لکھ؟ اینیاں بھیڈاں دا؟ او میرا پتر، او توں تاں 50 لکھ ویکھیا ہی نہیں۔ او جیہڑے اگلے چار ٹرک بھیڈاں دے گھلے نا کراچی، او میں 1.5 کروڑ دے گھلے نیں۔ مسئلہ ہی کوئی نہیں، 50 لکھ تے میرے واسطے معمولی پیسہ اے۔ پتر، اینے پیسے تے چوہدری صاحب دی جیب چ رہندے نیں۔ چلو جی چوہدری صاحب، فیر نیک کم چ دیری کاہدی؟ پیسے پھڑاؤ تے اپنیاں بھیڈاں لے جاؤ۔ تے رسا پھڑا۔ اے لو جی، اے لو۔ میرے پتر نوں پھڑا دے۔ تے تھوڑا دھیان نال، بڑیاں پیار نال میں پالیاں جے۔ لے، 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 بے فکر ہو جا، بے فکر ہو جا، بے فکر ہو جا۔ مسئلہ ہی کونی، مسئلہ ہی کونی، مسئلہ ہی کونی۔ 5-5 لکھ والے، ہزار والے۔ 5-5 لکھ والے نہیں نوٹ ہوندے۔ 5-5 ہزار والے۔ گن لے، سدھا ہی 50 لکھ۔ چوہدری صاحب، اللہ تہاڈی حیاتی کرے، اللہ تہانوں سلامت رکھے۔ تہاڈے تے کیہڑی بے اعتباری اے؟ بس ٹھیک اے، اج توں بعد بھیڈاں تہاڈیاں تے پیسے میرے۔ چل پتر مترو۔ خوشی نال نکل جا۔ پتر، ایہہ سوٹی مینوں پھڑا، توں بھیڈاں وڑ لیا۔ ہاں، چلو۔ لے نی آسیا، اج تے موٹی دیہاڑی لگ گئی۔ چوہدری تیرے بھلا ہووے۔ اپنے جانو نوں سوہنے موہنے کپڑے تے آپ لواں گی اک آئی فون، سوہنیاں تصویراں۔ آہ ہائے ہائے۔ لے بھئی چوہدری صاحب، اللہ تیرا بھلا کرے، پر مینوں لگدا ہونا کوئی نہیں۔ بس اوئے، اس ٹرک دی ریس مٹھی کر تے ٹرک لے آ، بھیڈاں لد تے لے جانیاں نیں۔ اوئے ابا، پچھلے پہر لے جاساں، بھیڈاں ہالی بھکھیاں نیں۔ اتوں توں ٹرک نوں فون چا کر۔ ہاں۔ اتوں توں بھیڈاں وی رج جاسن، ٹرک وی آ جاسی۔ میں سمجھ گیا، سمجھ گیا۔ فون کیتے تے بنا توں وی کونی جانا۔ اگلی واری گیا تے اتھے بیٹھا رہیا 2 گھنٹے، ٹرک والا آیا ہی نہیں آ۔ ہو سکدا مینوں فون کیتا نے۔ ہیلو، او بشیریا، او یار ٹرک لے تے آ، بھیڈاں لبھ گئیاں نیں۔ توں پیڑے والے دے پنڈ دے نال اسی کھلوتے آں ٹیوب ویل تے، اوتھے آ جا ٹرک لے۔ ٹھیک اے، اوکے، اوکے۔ سٹارٹ کر میرے بھرا جلدی۔ او نہیں سٹارٹ کرنا، توں کر لیا اے۔ اچھا، اچھا۔ او آندا پیا اے، او آندا میں ادھے گھنٹے دے وچ آیا۔ چل ٹھیک، اتھے تک میں مڑ بھیڈاں بھوڈاں کٹھیاں کراں۔ بھیڈاں اسی چرا لینے آں، تے توں جا، او ٹرک والا اگوں آوے تے گلیاں گلیاں لگا کے لے آویں۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ ہاں، ابا خیال کریا اے۔ اماں ایڈی سوہنی اے۔ ذلیل دے بچیا، سوہنا پتر نہ جمیو سو، چگل جے جم لیا سو۔ چوہدری صاحب، سودا تے بڑا اچھا ہو گیا اے۔ ہن تسی میری شاپنگ بھلنی نہیں، میں بہت شاپنگ کرنی اے، تسی مینوں کروانی اے۔ او توں پریشان کیوں ہونی ایں میری جان؟ میں اپنی شہزادی نوں ایہو جیہا سوٹ لے دیساں، کسے اج تک بندے نہ لے دتا ہوسی۔ دو دریاں تے اک تمبو۔ میں دریاں پان والی آں، ہاں؟ مذاق کیتا اے اپنی جان نال، مذاق کیتا اے۔ مذاق کیتا۔ ایڈا وڈا کاروبار کیتا اے، اتنا پیسہ آ رہیا، منافع آ رہیا، تے شغل وی نہیں کر سکدا، کیونکہ خوشی دا موقع اے۔ میرے نال انج دے مذاق نہ کیتے کرو، کی جیویں نیولا ہوندا اے۔ ہن توں وی مذاق کر رہی ایں نا، اسے طرح مذاق کردیاں کردیاں، ہسدیاں کھیڈدیاں زندگی گزر جاسی۔ اسے طرح۔ چل آ بھیڈاں نوں چکر مار آئیے۔ چلو۔ ہس کے وکھا۔ ہائے۔ بڑے اچھے لگدے جے تسی۔ جی جی، ہاں جی، ہاں جی۔ او نہیں نہیں ملک صاحب، کوئی مسئلہ نہیں ہیگا جناب، پیمنٹ تہاڈی پہنچ جائے۔ ہاں جی، ہاں جی۔ او جناب، ملک صاحب، تہانوں پتہ کہ ذرا حالات اس طرح دے ہوئے نیں۔ ہاں ہاں، کوئی مسئلہ جناب، اگے کدے لیٹ ہویا اے۔ جی جی، میں کل تہاڈے کول حاضر ہو جاواں گا۔ اوکے، اللہ حافظ۔ جناب۔ جی۔ میں تہانوں ایہہ گل کرن لگی سی کہ آپاں شہر جاندے پئے آں نا، جی۔ تے میں آپدی مرضی دی شاپنگ کرنی جے۔ لو بیگم، اگے تہانوں کدی مرضی دی شاپنگ نہیں کروائی؟ نہیں، اوہ پچھلی باقی آپاں گئے سی نا، تے تسی تھوڑا جلدی کرتی، تہانوں فون کوئی کم دا آ گیا تے چھیتی چھیتی آ گئے، فیر میں کجھ چیزاں بھل گئی سی، نہیں لئیاں۔ او میری جان، اوئے اسی کمانے ای تہاڈے آسے آں۔ تسی حکم کرنا، کی لینا اے؟ سب کجھ لے کے دیاں گے۔ جناب، گل پتہ کی اے؟ میں اک لاں گی سوٹ، اک لاں گی نال اوداں دی جتی، تے نال اوس طرح دی جیولری، تے نال سوہنا جیہا ایداں دا پراندا۔ او ٹھیک ہو گیا میری جان، تسی جو جو کہوو گے میں تہانوں لے دیاں گا۔ پراندا اک کی بھاویں تن لے لینا، سوٹ اک کی بھاویں دو لے لینا۔ ہیں؟ میں اک گل توں بڑی خوش ہونی آں۔ بیگ اک کہوو گے میں دو لے دیاں گا۔ جی، ٹھیک۔ تے جتیاں دی تے کمی کوئی نہیں نا۔ سچی آ فیر؟ نہیں نہیں، میرا مطلب اے جتیاں تے پہلے وی گھر پئیاں نیں نا۔ اچھا اچھا، نہیں، میں ہور گل سمجھی سی۔ ہور گل نہ سمجھیا کر۔ ہائے، تسی وی کڈے چنگے او۔ میں گل تے بڑا خوش ہونی آں کہ اللہ پاک نے مینوں ایڈا چنگا بندہ دتا اے نا، کہ میں بڑیاں دعاواں کرنی آں، اللہ پاک ایس طرح دا میاں ہر کسے نوں دیوے۔ لیکن بیگم ویکھ لے، میں وی تیرے ہوندیاں کسے نوں نہیں ویہندا۔ ایہی تے تہاڈی مینوں گل چنگی لگدی اے۔ ہاں، بس ایہی گل اے۔ ایہہ بھیڈاں کلیاں پھرن ڈئیاں نیں، ایہہ کاما نظر نہیں آ رہیا۔ ایہنوں چول نوں کنی واری کہیا اے کہ بھیڈاں دے کول رہیا کر، اج کل چوری چکاری ہو رہی اے، پر ایہہ باز نہیں آندا۔ اصل چ گل پتہ کی اے، تسی تھوڑا کھچ کے نہیں رکھدے۔ میں ایہنوں کھچ کے رکھنا، آ ذرا پتہ کریے ایہدا۔ بھیڈاں رجیاں کھوتیاں، ٹرک نہیں آیا اجے تک، سمجھ چوں باہر اے۔ آ جاؤ بیگم جی، آ جاؤ۔ آ ای رہیا ہوئے گا۔ چول دا بچہ پتہ نہیں کتھے چلا گیا، کاما ساڈا۔ ہیلو، کون ہو؟ جی بھائی جی، تسی کون ہو؟ تسی کون ہو؟ تسی اپنا تعارف کراؤ نا، میں تے ایتھے ای رہنا۔ تے اسی ایتھے ای آئے آں۔ اسی بھیڈاں دا سودا کیتا تے بھیڈاں چراندے پئے آں۔ لگدا تہاڈا دماغ خراب ہو گیا۔ دماغ ساڈا خراب ہو گیا؟ ہاں جی۔ دماغ تہاڈا خراب ہو گیا جی۔ او بھائی جی، بھیڈاں تسی کیویں لے لئیاں نیں؟ بھیڈاں دا مالک تاں میں واں۔ نہیں جی، بھیڈاں اسی خرید لئیاں نیں 50 لکھ وچ۔ ہاں جی۔ تسی کیہدے کولوں خرید لئیاں نیں؟ بندے کامے میرے کم کرن ڈئے نیں ایتھے، تسی کیہدے کولوں خرید لئیاں؟ تہاڈی کڑی کولوں۔ کیہڑی کڑی کولوں؟ اوہ جیہڑی کھڑی سی چران۔ او بی بی، کوئی حیا نوں ہتھ مار، ساڈی تے کڑی ہے ای کوئی نہیں۔ ساڈے تاں بچہ ای کوئی نہیں ہویا، ساڈی تاں شادی والے ہون کر کے ہوئی آ۔ ایتھے اک سوہنی جیہی چھوہر کھلوتی آہی۔ ہاں۔ اوس آکھیا بھیڈاں میریاں نیں، 50 لکھ سودا اے، میں اوہنوں 50 لکھ دتا، اوہ لے تے نکل گئی تے بھیڈاں اسی چراندے کھلوتے، لے جاؤں میں۔ ہاں، اوہنے کوئی اداواں کیتیاں ہونیاں تہاڈے نال اونج دیاں، ہیں؟ اوہ تہانوں بنا گئی اے الو۔ چوہدری صاحب، ایہہ ساریاں بھیڈاں دا مالک میں واں جناب۔ چوہدری صاحب، ساری زندگی ٹھگیجے، دھنوانیاں نے، ویکھ سوچ کے سودا کیتا کرو۔ گل تیری صحیح اے بیگم، ساری زندگی ٹھگیجاں۔ اکو ای سودا کیتا سی جیہڑا مینوں راس آ گیا۔ اوہ کیہڑا؟ جیہڑا تینوں لیا۔ ابا۔ ہاں۔ ٹرک آیا کھڑا۔ او ٹرک نوں ہن پتر کی کریے؟ آپاں ٹھگی گئے، توں مالک ای آئے کھوتے نیں۔ آئے؟ تسی لٹے گئے او۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔